بادشاہ نے ہر وقت نا اپنے سر دے اتے نا پگ بنھی رکھنی تے وڈی چنگی پگ بنھنی۔ بڑیاں لوکاں نے بادشاہ نوں ایہہ سوال کیتا بھئی توں دسدا کیوں نہیں، سر تے ایڈی پگ کیوں بنھنا اے، کدی توں سر اپنا ننگا نہیں ہون دتا۔ بادشاہ نے گل ٹالے والے کرنی تے گانہہ دی گانہہ سنا چھڈنی۔ جیویں اج کل تسی ویکھن والا ٹی وی شو دے وچ شیخ رشید نوں کوئی وی اینکر سوال پچھ لے نا تے اودھر دی گل نہیں کردا، گھما پھرا کسے ہور پاسے نوں لے جاندا اے۔ اوہ بادشاہ وی کوئی انج دا ہی سی، اوہنے وی نا گل گھما پھرا کسے ہور پاسے لے جانی۔ اک دن اوہدا وزیر سی سب توں پیارا، تے اوہنے ضد کر لئی بادشاہ نال بھئی بادشاہ صاحب، دسو بھئی کیوں تسی پگ بنھ کے رکھدے، سر نہیں ننگا کردے، سر ویکھن نہیں دتا اج تک تسی کسے نوں، سانوں ایہدی وجہ دسو۔ اوہ بندے نے آکھیا بادشاہ نے بھئی آ جا، تینوں میں تاں دسنا، اک شرط تے دسنا بھئی توں کسے نوں گانہہ نہیں دسیں دا، اگر دسیں دا تے تینوں سخت توں سخت سزا میں دیاں دا۔ وزیر نے قبول کر لئی، اوہنے کہیا، ٹھیک اے بادشاہ صاحب، نہیں دسدا کسے نوں۔ بادشاہ نے آکھیا بھئی میرے سر چ سنگ اک اگیا، اوہدی وجہ توں کر کے میں کپڑا ولی رکھنا بھئی کسے نوں پتہ نہ لگے میرے سر دے وچ سنگ اے تے لوکاں میرا مذاق اڈانا اے۔ اوہنے آکھیا، ٹھیک اے بادشاہ صاحب۔ وزیر نوں پتہ لگ گیا۔ گل کاہدی بھئی اک ہفتہ لنگھیا تے پوری بادشاہی دے وچ دھم گیا بھئی بادشاہ دے سر چ سنگ اے۔ بادشاہ نے سد لیا وزیر نوں، اوہنے کہیا، ہاں وی جوانا، گل آ ایدھر آ، تینوں سزا دینی اے، تینوں میں آکھیا سی کسے نوں دسنا نہیں، شرط اس تے تینوں میں دسیا سی۔ بادشاہ نے اعلان کر دتا، اوہنوں سخت سزا دے دتی، لیکن وزیر جیہڑا نا خاموش رہیا۔ جدوں بادشاہ نے اعلان پورا کر تا، سزا the order ہو گیا نا، اوہنے آکھیا، بادشاہ صاحب، ایہہ سزا دے تسی وی حقدار جے، تہانوں وی ملنی چاہیدی اے سزا، جنی مینوں ملے اینی تہانوں۔ بادشاہ آہندا، اوہ کیوں؟ وزیر نے آکھیا بھئی تہاڈا تے اپنا راز سی، تسی اپنا راز نہیں چھپا سکے تے میں تہاڈا راز کیویں چھپا لیندا؟ اس توں کر کے گل اوہی اے جیہڑی تہاڈی زبان دے اندر اے۔ جدوں زبان تے گل باہر آئی، جس طرح کہندے نیں اوہ مثال بنی اے بھئی کمان چوں نکلیا تیر تے منہ چوں نکلی گل، ایہہ واپس نہیں آؤندی۔ جدوں تک لفظ تہاڈے ذہن چ نیں، تہاڈے دل چ نیں، دماغ چ نیں، اودوں تک لفظ تہاڈے غلام نیں۔ جدوں تہاڈی زبان توں باہر نکل گئے، اوہناں لفظاں دے تسی غلام ہو جانا، پابند ہو جانا۔ اس توں ہمیشہ کسے نال اچھا رویہ استعمال کریا کرو، بولن توں پہلوں سوچیا کرو، غلط گل نہ کسے نال کریا کرو۔ اوہ کوئی بندہ سی نا، تے اوہنے اپنے نا جاسوس جیہڑا سی نا، دوسرا شریک سی اوہدے کول، تے اپنا بندہ نوکر رکھا تا اوہدے کول بھئی توں مینوں اوہدی جاسوسی کر کے دسنی بھئی اوہ کی کردا تے کی نہیں کردا۔ اوہ اک ملازم جیہڑا سی نا، اوہ دوسرے دا، اوہنوں آہندا بھئی ایہہ جیہڑا فلانا ملازم اپنے کول نواں آیا نا، فلانے چودھری دا جاسوس اے تے ایہہ دسے دا اوہنوں جا کے آپاں جیہڑی کراں دے۔ تے جیہڑا مالک سی نا اوہ چودھری، اوہنے آکھیا، ایہہ اوہی گل اوہنوں دسے دا نا جیہڑی میں کراں دا، میری زبان تے آئے دی، باقی میرے دل والیاں تے نہیں نا دسن لگا؟ اوہنے آکھیا، نہیں۔ اس طرح کر کے میں آہنا بھئی تسی وی جیہڑی تہاڈی اپنی خاص گل ہوندی اے نا، اوہ کسے سجن بیلی نال وی بے شک بھاویں نہ تسی کریا کرو۔ ایہہ یاراں دے وی یار ہوندے نیں، جیہدے نال تسی اپنی گل کرنی اے نا، اگوں اوہدا یار ہونا، اوہنوں یار سمجھ کے اوہنے دسنی، اوہنے اگلے نوں یار سمجھ کے دسنی۔ اس طرح اوہ گل کدی وی نہیں رہ سکدی، جیویں بادشاہ دی نہیں سی نہ رہی، اس طرح تہاڈی تے میری وی نہیں رہ سکدی۔ ہمیشہ سوچ کے گل کریا کرو۔ مینوں امید اے تہانوں میری گل چنگی لگی ہوئے دی۔ اگر چنگی لگی تے شیئر کر دیو۔